जिसकी रिदा जो सर से सिर के सूरत भी छुप जाए, सूरज भी छुप जिस बंदे इंजीनियर बनना हो इंजीनियर यूनिवर्सिटी जाने, जिस बंदे ने हुसैन नो मामूली के भी समझना है उन्हें मकतब अब्बास से दाखला लेना पड़ सकता है। कुछ कह गया हुसैन समझ नहीं आ सकता, मगर थोड़ा जी समझना, थोड़ा आना नहीं थोड़ा। अपने को गिफ्ट दे रहे हैं, एक शेर मौला कायनात की बारगाह में उर्दू है, पूरा कलाम में सराकी पंजाबी पढ़े, आखिरी शेर उर्दू पढ़ रहे हैं। मुश्किल है थोड़ा सा, लेकिन शौक रहना। सहरा के पति तोरे हाथों, लफ्ज़ लाज पे हाथ उठाना, जिस जिसकी लाज दामाद नबी के हाथ में है वो हाथ उठाएगा लफ्ज़ लाज पे। दामाद नबी सहरा के पति तोरे हाथों में है। जो सर पे चादर ली जाती है उसे बरिदा भी कहते हैं, बरिदा। सदा तू है मुश्किल कुशा, सर पे मुश्किल पड़ी है नबी जहरा सड़क के लिए मुस्तफा जाने रहमत पेला ओ सलाम शमय बजमे हिदायत बेला ओ सलाम इस तरफ उठ गई दम दम गया उस निगाहें इनायत बेला ओ सलाम मुस्तफा जाने रहमत
سلام عرض کربل سے وہ جو چلی شام تک سیدہ کی مصافت بیلا سلام مصطفیٰ بیلا سلام سیدہ طاہرہ جان احمد کی راحت بیلا سلام مصطفیٰ جان احمد بیلا سلام رسول یہ سلام آج زمان اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا محمد و بارک وسلم یا اللہ پاک آج اس بابرکت محفل میں آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے تصدق اور طفیل دے نال انہاں دے وسیلے دے نال اپنی بارگاہ وچ قبول فرما اے میرے مالک اس محفل میں جنہاں نے سجایا ہے انہاں دا سجانا جنہاں نے سنے انہاں دا سننا اور جنہاں نے پڑھے انہاں دا پڑھنا میرے مالک اپنی بارگاہ مولا وچ قبول فرما یا اللہ حضور دی پاک ادامہ دا صدقہ تمام حاضر محفل دے صغیرہ کبیرہ گناہوں نو معاف فرما یا اللہ پاک اپنے محبوب دی حسین اداواں دا صدقہ حضور دے لب و رخسار دا صدقہ حضور دے حال یار دا صدقہ حضور جس غار نال منسوب رہے اس غار دا صدقہ اور جنت دے ہر سردار دا صدقہ یا اللہ سانو سارے نو حرمین شریفین دی با ادب حاضری عطا فرما اے اللہ پاک اس محفل دے وچ جس نے جو کوئی مراد لے کے آیا تو دے دل دی حالت بہتر جاننے تو دے کیفیت نو بہتر جاننے اللہ اس دی پوری فرما یا اللہ پاک سونے محبوب دی سونی نعت صدقہ حضور دی ذات صدقہ کشمیر تے فلسطین دے مسلماناں نو جلد آزادی عطا فرما یا اللہ پاک حسنین کریمین دی جوڑی دے صدقہ تمام بے اولاداں نو نیک صالح اولاد عطا فرما یا اللہ پاک بھائی دی والدہ میں تو پردہ فرما گئی اس دے نال نال اور بھی کس دوست دی والدہ یا والد یا بھائی یا چچا کوئی عزیز دنیا تو رخصت ہویا اللہ مالک کون و مقام حضور دی رحمت والی چادر دا صدقہ اماں خدیجۃ الکبریٰ دی پاک نالین دا صدقہ تمام نیک بیبیاں نو جنت فی الدور اعلیٰ مقام عطا فرما یا اللہ پاک جڑے مرد حضرات چلے گئے دنیا تو یا اللہ مولا کائنات دے قدمین دا صدقہ تمام جنت الفردوس اعلیٰ مقام عطا فرما یا اللہ پاک سونے محبوب دیاں سونیاں داواں دا صدقہ حضور دیاں سخاواں دا صدقہ حضور دیاں عطاواں دا صدقہ محبوب دیاں پاک نگاہاں دا صدقہ اساں ساریاں نوں سرکار دا سچا تے پکا غلام بنا پنج وقت دا نمازی بنا قرآن دا سچا قاری بنا یا اللہ پاک حضور دی پاک عطاواں دا صدقہ میرے ملک پاکستان دی تا قیامت خیر فرما سارے رل کے دعا کرو اللہ باران رحمت عطا فرما یا اللہ پاک اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر جو منگے عطا فرما بھول گئے ہیں نہیں مانگ سکے وہ ساڈے لیے جو بہتر ہے وہ بھی عطا فرما ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد و علی آلہ و اصحابہ ذریہ محبتیں دے رہے ہیں اور امید کرتے ہیں آپ اور زیادہ محبتیں دیں گے اور ہم بھی آپ کے لیے ایسے اچھے اچھے جی ہاں پروگرام وغیرہ اور جی ہاں کافی چیزیں آپ کے لیے ارینج کرتے رہیں گے اور یاد رکھیں ہمارے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکون کا بٹن دبانا مت بھولیے گا اور آپ چاہیں گے